کون ہے دیوالی دے والا اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے رکھیا ہن زندگیاں اللہ عطا کر دے موت بھی اللہ عطا کر دے لیکن اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے پرندیاں دا قیمہ بنا لیا تے قیمہ بنا کے پہاڑاں تے رکھیا اللہ فرمایا ابراہیم آواز مارتے صحیح عرض کیتی یا اللہ انہاں دا تے قیمہ بن گیا ہے پہلے جدوں آواز ماردا رہیا زندہ نو ماردا رہیا اللہ فرمایا میرے خلیل آواز اونجی مار لا جویں زندہ نو ماردا رہے علیحدہ علیحدہ قیمہ پہاڑاں تے رکھیا ہے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے آواز ماری کبوتر آ جا مور آ جا جدوں رب دے نبی نے آواز ماری قیمہ اپنی اپنی جگہ پہ اٹھیا کٹھا ہو گیا علیحدہ علیحدہ پرندے بن گئے جنہیں آواز ماری جا رہے پرندے چل کے اللہ دے نبی ابراہیم علیہ السلام دے کول آ رہے میں کہ مولوی زندگی پہ لب دینا ہے آواز اللہ دے پیارے خلیل نے ماری ہے پرندیاں دا قیمہ کٹھا ہو گئے اللہ دے نبی دے کول بھی آیا ہے اللہ فرمایا میرے خلیل پتہ لگ گئی جنہیں یہ نامو زندہ کیتے انج قیامت دے دیاڑے ساری امتی کر لواں گا انجے میں قیامت نو سارے زندہ کر لواں گا ایمانداری دے نال دسیو جے نبی آواز مارے پرندہ سن کے آ جاندے جے امتی آواز مارے مدد کرن نبی بھی آ جانا مدد کرن نبی بھی قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ تلاوت کی تھی اللہ کریم نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما اس آیت کریمہ دے اندر خالق کائنات نے جگراتے والیاں دا ذکر کیتا فرمایا او لوگ جنہ دیاں راتاں رب دی بارگاہ چ گزر دیاں نے کدے ساری ساری رات رکوع چ گزر دیے کدے ساری ساری رات قیام وچ گزر دیے کدے ساری ساری رات سجدے چ گزر دیے ہن سوال یہ پیدا ہوندا ہے اللہ کریم نے رات بنائی ہے آرام کرن لئی رات بنائی ہے سون لئی لیکن یہ دی بھی وانڈ انج کریں گے کہ کئیاں نو سو کے چین ملدا ہے تے کئیاں نو جاگ کے چین ملدا ہے جویں کہ حضرت میاں صاحب نے لکھیا ہے رات پوے تے بے درداں نو نیند پیاری آوے درد منداں نو یاد سجن دی راتی ستیاں آن جگاوے جنہاں نو کسے دی اڈیک ہووے کسے دی تانگ ہووے کسے دی سکھ ہووے جڑے کسے دے لڑ لگ جان جڑے کسے دے ہو جان پھر وہ سوندے نہیں اور راتی جاگ دے نے کیڑا ویلا ہوئے محبوب آ جائے تے دیدار کرا جائے تو اے جاگنا جیڑا ہے اے جاگنا اسی اپنے کولوں نہیں لے آندا جاگن دی جاد سانو دسیے آمینہ دے لال نے نبی پاک صلی اللہ علیہ وسلم اتنا جاگے سرکار اتنی عبادت کیتی کہ کتابت ملتا ہے حضور صلی اللہ علیہ وسلم دے پاؤں مبارک سوج گئے پھر اللہ جبریل نو بھیجیا فرمایا جبریل جا میرے یار نو کہے کملی والے میں راتاں تاں تے نہیں بنائیاں کہ تسی مشقتاں چ پے جاؤ تسا ساری ساری رات ہی مصلے تے گزار دے ہو تواڈے پاؤں مبارک سوج گئے نے اللہ فرماندا ہے ادھی راتی آرام کریا کرو تے ادھی راتی قیام کریا کرو یعنی اللہ آپ یار نو محبت نال سلاندا پیا سرکار بھی جاگ دین تے نبی پاک علیہ السلام دی لخت جگر نور نظر حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا آپ دے جگراتے دا عالم کیے سرکار دو عالم دی بیٹی سیدہ زہرا پاک نفل شروع کر دین اجے پہلا سجدہ پورا نہیں ہوندا تے بلال پاک مسجد چو جان دین دین تے زہرا پاک نماز پڑھ کے سلام پھیر کے نا امام حسن تے حسین ال وے دیاں تے کہہ دیاں نے جے تے ایک سجدہ پورا نہیں ہویا بلال اذان فجر دی شروع کر دیتی ہے یا اللہ ایڈی لمبی رات بنا دے میں تے عبادت کر دیاں مک جاواں پر تیری رات نہ مکے ایڈی لمبی کو رات بنا عبادت کر دیاں میں مک جاواں پر ربا تیری رات نہ مکے بولو تیری رات نہ مکے تے اے طریقہ نبی پاک علیہ السلام کو لو سرکار دی یال کو لو لیا ساڑھے اولیاء عظام نے جنہ راتاں جاگیاں بسترے نو خیر آباد کیا
اللہ تے اللہ دے رسول دے ہو گئے پھر اللہ دے حکم نال ساری کائنات انہاں دی ہو گئی تے انہاں وچوں ایک ہستی نے جنہاں نو امام الاولیاء حضرت شیخ عبدالقادر جیلانی آل معروف حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دا نام نامی اسم گرامی حضور 11ویں علی سرکار 11ویں علی سرکار تو اے مہینہ چونکہ نسبت آلہ ہے تے آپ دے نالی نسبت ہے کئی راتی حضور غوث پاک دی 11ویں منائیے کئی آج منانگے کئی کل منانگے اللہ کریم نے بہانہ بنا دیتا تے اسی بھی مل کے بیٹھ گئے ہیں تے اسی انہاں جاگن والیاں دا ذکر پہ کرنے آ تے ایک قرآن دی آیت دا ترجمہ حضرت سخی سلطان باہو دی قلم دی نوک تے رکھیا تو آپ نے بھی جگراتے والیاں دا ذکر فرمایا تو عارفہ نے سلطان فرما دینے راتی راتی نیند مایا تینے پاک حیرانی ہویا رفدی گلیا رف جانے کی جانے نفسانی پر عبادت کہ کچھ حاصل ہوئے کہ تیری ضائع گئی جوانی میں قربان ہونا تو میرا کامل ہو کہ جنا ملیا پیر جیلانی کون ہے دیوالی دے غلام اللہ دا قرآن کہہ رہا او لوگ جنہ دیاں راتاں میری بارگاہ چ جاگ دیاں گزر دیاں نے کدے ساری ساری رات رکوع چ گزر جاندی ہے کدے ساری ساری رات سجدے چ گزار دیندے نے کدے ساری ساری رات قیام وچ گزار دیندے نے آج جنہاں دی 11ویں سجا کے بیٹھے آ انہاں دی عبادت دا رنگ عرض کراں تیرا تے میرا غوث 11ویں والی سرکار حضرت شیخ عبدالقادر جیلانی حضور غوث پاک دی عبادت دا حال کی ہے آپ دے جگراتے دا عالم کی ہے کتاباں چ ملدا ہے جنہیں 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے انہوں دنیا غوث پاک آخری والذین یبیتون لربہم سجدا وقیاما جیڑے رب دی بارگاہ چ جاگدے نے کدے ساری ساری رات رکوع کدے ساری ساری رات سجدے کدے ساری ساری رات قیام 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز آہا عشاء دے وضو نال فجر دی نماز تے پھر جیڑا بندہ جگراتی والا ہوئے جیڑا بندہ او دی بارگاہ وچ کھلون والا ہوئے جیڑا بندہ راتی جاگن والا ہوئے جیڑا بندہ متقی پرہیزگار ہوئے اونوں شیطان گھیرا تے پا لیندا ہے تے لیکن بچدا او ہوئے جنوں علم دی واہ لگی ہوئے جنوں علم دی واہ تائیوں تے اسی آنے ہاں جناب جاہل پیرانا ساڈا کوئی تعلق نہیں ساڈے پیر جاہل نہیں اگر داتا علی اجویری رحمت اللہ تعالی علیہ تسی آپ وال نگاہ مارو تے آپ بھی عالم دین اگر حضرت خواجہ معین الدین چشتی اجمیری وال نگاہ مارو تے آپ بھی عالم دین اگر حضرت بابا فرید دے بوے جاؤ تے آپ بھی عالم دین تے جنہ دا ذکر خیر اسی پہ کرنے ہیں انہاں تے پھر علم پڑھیا بھی کمال ہے تے پڑھایا بھی کمال ہے علم پڑھیا بھی کمال تے علم پڑھایا بھی کمال کیونکہ ساڈا عقیدہ تے ایمان ہے وے جڑا بغیر علم تو فقیری کردہ ہے نا وہ آپ بھی غافل ہو کے مرد ہے تے جڑا ہو دے لڑ لگ دی وہ بھی غافل ہو کے مرد ہے علم تو بغیر فقیری نہیں ہوندی جے سبحان اللہ فرماؤ تے بھی سخی سلطان باہو کو پوچھ لئیے
آپ نے سانو دسیا کہ کہڑے پیر دا مرید بننا بھائی ایویں ہر لٹو پیر تے پیچھے نہ لگ جایا کرو. حضرت سخی سلطان باہو نے بڑے کمال دی عکاسی کی تھی. تو عارفہ دے سلطان فرماتے نے علم جو کرے فقیری اے کافر مرے دیوانہ سے مریا بھی کرے عبادت بے لگے اللہ کی غفلت کی سر پڑے دے دل جاہل خود خانہ میں قربان نہ تو میرا کامل باغ ہو جتنا ملیا پیر یگانہ دیوالی دے غلاموں بغیر علم دے فقیری نہیں ہوگی. جب حضرت غوث پاک اپنے رب کو راضی کر لیا جب آپ نے عبادت عالم ہویا 40 سال عشاء دے وضو دے نال فجر دی نماز پڑھی وہ بھی لایا حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ جا رہے تے آپ نے دیکھیا اگ پئی بلدی جڑے ویلے اگ دے قریب آئے نور دی شکل اختیار کر گئی تے او دے چ آواز آئی عبد القادر کے کوئی عبادت معاف ہے یہ عبادت کی رب نو راضی کر لے آئی جا اج تو بعد عبادت نہ بھی کرے تینو اج تو بعد عبادت معاف ہے. حضرت عبد القادر جیلانی فرمایا ظالما تو شیطان مینوں ڈالان آ گیا ہے اگر عبادت معاف ہوگی تے کربلا دے ٹبے تے ہو جاندی جنے 18 سال دا اکبر ماریا ہے اگر عبادت معاف ہوگی تے ہوندی جنے ہتھاں تے چوٹ کے 6 مہینے دا لال ماریا اگر عبادت کی معافی ہوگی اوتھے ہو جاندی جی بہن زینب دے پتر اکھاں دے سامنے ذبح ہو گئے اگر عبادت کی معافی ہوگی تے اوتھے ہو جاندی جنے وفادار پرائے عباس سلمدار دے بابو قلم ہوئے ظالماں تو شیطان عبادت تے اوتھے معاف نہیں ہوئی عبد القادر نو کیویں ہو گئی ہے جدوں ایڈی گل کیتی او جڑا نور سی دھواں بن گیا تے دھوے چ آواز آئی عبد القادر او بس بسائے جدے نال میں بڑے بڑے متقیاں نو گمراہ کیتا ہے جدے نال میں بڑے بڑے پرہیزگار گمراہ کیتے ہیں اج تو بچ گئے تینوں تیرا علم بچا گیا میرے غوث پاک فرمایا ظالما چاندی بری پھرتا پیا مارنے مینوں میرے علم نے نہیں بچایا میرے اللہ دے فضل نے بچایا. حضرت غوث پاک فرمایا منو علم نہیں بچایا منو میرے اللہ دے بولو بولو منو میرے اللہ دے جے تسی چاہندے ہو شیطانی وس وسیاں تو بھی دور رہیے تے شیطانہ کولوں بھی دور رہیے اون شیطان شکلوں ہی نظر آ جاندے انہاں دیاں بوتیاں وکھریاں یار بھی کتوں آئی میں کہا پاک لین دے کھانی بھی پہلے تو ہی ہے کھانی بھی پہلو انہاں دیاں شکلاں ہی دس دیاں مردوداں دیاں جے ہو جے بھی ہون لیکن شکلوں نظر آ جاندے دوروں ہی پتہ لگ جاندے جناب یہ کیڑی پارٹی دا ہوندا ہے پیا سنیو مقدرہ تے ناد کریا کرو جے غوث پاک دی 11ویں اسی کھانے تے ساڈے سارے دے چہرے علیحدہ علیحدہ نورانی چہرے ہیں
وہ سارے ایکو رنگ دے لیکن حضور غوث پاک دے غلاموں کسے دے آکھے لگ کے میرے غوث پاک دی یار بھی نہ چھڑے آجے حضور غوث پاک دی یار بھی مناندے رہے آجے کھاندے رہے آجے تے صرف کھا کے گھرانوں نہیں جانا لنگر حلال بھی کرنا تے کون ہے دیوالی دے غلامہ کہنا یا غوث پاک سرکار میں منگتا تیرا حضور غوث پاک دے مانی ہیں تے سانو غلامی تے مان ہے تے ایسی کہنے یا غوث پاک سرکار میں منگتا انج نہیں جڑا جڑا منگتا میرے نال آ کے یا غوث پاک سرکار میں منگتا تیرا ہاں یا غوث پاک سرکار میں منگتا تیرا ہاں میرا کر دیو بیڑا پار میں منگتا جڑا چاہتا بیڑے پار ہو جانا کہ میرا کر دیو بیڑا پار میں منگتا تیرا ہاں یا غوث پاک سرکار میں منگتا اسی حضور غوث پاک دی یار بھی منانا علم ایسا عبادت ایسی رات کا جگراتا ایسا کہ شیطانی وسوسے نو بھی آپ نے پرکھ کے فرمایا اوے دا لانا لیا جاندیا جاندیا دا نہ لا منو میرے علم نے نہیں بچایا میرے اللہ دے فضل ہن حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دا علم کیسا علم دین پڑھیا تے مدرسہ قائم کیتا مدرسہ بنایا اوتھے دین دے طالب علم آ رہے جیڑے علم دین حاصل کرن آ رہے اے میرے غوث پاک دا علم مقام ہے آپ علم پڑھیا بھی اگوں علم بولو آپ پڑھیا بھی تے اگوں ہن اونا پیراں نو بندہ سپرے کرے جنہاں نو نہ اپنا پتہ ہے تے نہ مریداں دا پتہ ہے اے میں بھی تاجیا تم ہی خلیفہ ماجیا تم ہی خلیفہ سارے نو ایویں خلاف دا ونڈی آوندے نے او میں کہ خلاف دا ایڈیاں سستیاں نہیں ونڈیندیاں بھائی جان ایویں گلی گلی خلافتا نہ ونڈو پہلے اپنی منجی دلے ڈنڈا پھیرو تساں بھی پیر ہے جے کہ نہیں لیکن میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی سیرت طیبہ کیسی علم دین پڑھان واسطے مدرسہ کھولیا تے کمائی اپنا بچہ لے کے آئی آگے کہنے لگی جی میرا پتر ہے تینوں علم دین پڑھاؤ پر میں مائی چھڑ جا جتے سارے پڑھ دینے تیرا پتر بھی پڑھتا رہے گا ہوں بچہ مائی مدرسے چھڑ کے تے چلے گئے ویلا تھوڑا جا گزریا تے مائی نو خیال آیا جاواں تے صحیح خبر گیری کراں پتر نو مل کے آواں مائی جدو ملن آئی نا تے اکثر مدرسیاں تے دال روٹی زیادہ چل دی ہے مائی نے آگے ویکھیا سکی روٹی تے ٹکڑ تے نال دال تے بچہ مائی دا کھاوے پیا تے پھر ماں ہوندی ہے ماں نال دا پیار کوئی نہیں کردا آج بھی گھر وچ کوئی چنگی چیز پکے نا تے کوئی پتر باہر گیا ہوے تے مائی پکا کے ایویں رو پیندی ہے اما روز نہیں کیوں ہوے آخے آج میں چنگی شے پکائی ہے باہر والا بھی ایتھے ہوندا تے نال بیٹھ کے کھا لیندا اے ماواں دا پیار ہوندا ہے نا کہ مائی پتر بڑے نازاں نال پالیا بڑیاں سونیاں چیزاں کھواندی رہی آج بھی تساں ویکھیا ہونا دیسی گھیو ماواں سام پتر والی رکھدیاں پراٹھے ماواں سام رکھدیاں کوئی چیز پکان تے ماں کہدی ہے میرے پتر واسطے رکھیا جے وہ مائی اپنے پتر دے بڑے نات اٹھاندی سی جدوں آ کے مائی ویکھے نا مدرسے تے پتر سکی روٹی دے ٹکڑے دال نہ کھاوے پیا مائی دے کلیجے نو ہاتھ پے گیا ماں سی نا ویکھیا نہ گیا تے تھوڑا جا اگے گئی نا تے حضور غوث پاک بھی کھانا کھان تے مرغا سامنے رکھیا تے حضور غوث پاک کھائی ہوں تے مائی انہاں تے آکھے بابا حضور غوث پاک جی ماں جی اگے آپ مرغے کھانا ہے میرے منڈے نو دال تے لایا ہی حضور غوث پاک انہی گل سنی تے جلال آ گیا تے جدو رب دے ولی نو جلال آوے سبحان اللہ کیا کہنے کون ہے دیوالی دے علماء مائی کہنے لگی بابا میں اپنا پتر بڑے نازاں دے نال پالیا آئی بابا اپنے منہ چ لقمے کڈ کے اپنے پتر نو کھلاندی رہی بابا میں آپ بھوکا کڈدی رہی پتر رجاندی رہی اج پتر نو ملن آئی میرا پتر سکی روٹی دال دے نال کھاتا ہے بابا آپ تو مرغے دے نال روٹی پیا کھاتا ہے جب ایڈی گل کی میرے غوث پاک جلال بھی اندر ہے آپ نے مرغے دیا ساریا ہڈیاں جمع کی جمع کر کے فرمایا تم بے اذن اللہ جب ایڈی گل کی مرغا پانگا پیا دینا مائی دے کے حیران رہ گئی میرے غوث پاک فرمایا مائی میں مرغا ایویں تے
نہیں کھاویا ذمہ داری دے نال کھاویا اجے تیرا پتر اس مقام تے نہیں آیا جدوں تیرا پتر بھی اس مقام تے آ جائے گا پھر تیرے پتر دیاں مرضیاں پاوے دالاں کھاوے پاوے مرغے کھادا تیرا پتر اس مقام تے نہیں آیا جدو تیرا پتر اس مقام تے آوے گا پھر پاویں ککڑ کھاوے تے پاویں پیا دالاں کھاوے اے میرے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نو آپ دی عظمت و شان ہے کم باذن اللہ کہہ کے مردہ زندہ کر دے ہے ہون ایتے بھی سوال پیدا ہوندا کئی کم دیکھو جی بابا مردے کے میں زندہ کر گیا زندگیاں موتاں تے رب دیندا بابے بھی دیتی زندگی میں کہہ جی بابے بھی دے لیندے اللہ زندگی عطا کردہ اللہ موت عطا کردہ تے جیدے تے رب راضی ہوئے رب دے پیاریاں نو بھی اللہ اختیار دیتے نے او بھی زندگی موت عطا کر سکتے آخے کو پکی جی دلیل دے آجے ہمیں نہ گل کرے آجے میں کہا ساڑھے نالو پکیاں کنے دینی ہیں او ویلا قرآن چو یاد کرو جدو اللہ دے نبی ابراہیم علیہ السلام تے نمرود آپس جو مناظرہ ہویا تے گل بات چل گئی تے نمرود خدائی دا دعویٰ کیتا تے ابراہیم علیہ السلام فرمایا میرا رب ہوئے جیڑا زندگی دیندہ ہے تے موت بھی دیندہ ہے ہو سکے اے کام تے ماں بھی کر لینا اے کام تے ماں بھی کر لینا پر اے دعویٰ ابراہیم علیہ السلام نے ایویں نہیں سی کیتا پہلو ویکھیا سی سارا معاملہ او معاملہ کیویں ویکھیا اللہ فرمایا پرندے چار لو انہاں نال پیار پاؤ حضرت ابراہیم علیہ السلام نے پیار پا لیا پرندیاں نال پوچھیا سی نا یا اللہ زندہ کیویں کرنا ہے تے مارنا کیویں پرندیاں نال پا لیا پیار جدو فل پیار پی گیا نا تے انہاں دے نام رکھے کبوتر کوا مور جنوں آواز مارنی انہیں آ کے حضرت ابراہیم علیہ السلام کو بہ جانا جدو فل پیار پی گیا نا اللہ فرمایا ابراہیم یا اللہ حکم ہوئے فرمایا نا سارے نو ذبح کر لیا فرمایا کھال اتار لی چمڑی لیدا ہو گئی ہون فرمایا گوشت ہے یا اللہ گوشت ہے فرمایا گوشت دا کیما کر کے اللہ فرمایا نو مکس کر لو سارے پرندیاں دا کیما مکس کر لیا اکو جیا کر لیا یا اللہ ہون کی کرا فرمایا پہاڑاں تے لیدا رکھ دیو پہاڑاں تے بولو پہاڑاں تے لیدا رکھ دیو کون ہے دیوالی دے والا اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے رکھیا ان زندگیاں اللہ عطا کر دے موت بھی اللہ عطا کر دے لیکن اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے پرندیاں دا کیما بنا لیا تے کیما بنا کے پہاڑاں تے رکھیا اللہ فرمایا ابراہیم آواز مارتے صحیح عرض کیتی یا اللہ انہاں دا تے کیما بن گیا ہے پہلے جدوں آواز ماردا رہیا زندہ نو ماردا رہیا اللہ فرمایا میرے خلیل آواز اونجی مار لا جویں زندہ نو ماردا رہے علیحدہ کیما پہاڑاں تے رکھیا ہے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے آواز ماری کبوتر آ جا مور آ جا جدوں رب دے نبی نے آواز ماری کیما اپنی جگہ پہ اٹھیا کٹھا ہو گیا علیحدہ پرندے بن گئے جنہیں آواز ماری جا رہے پرندے چل کے اللہ دے نبی ابراہیم علیہ السلام دے کول آ رہے میں کہ مولوی زندگی تے لب دیندا ہے آواز اللہ دے پیارے خلیل نے ماری ہے پرندیاں دا کیما کٹھا ہو کے اللہ دے نبی دے کول بھی آیا ہے اللہ فرمایا میرے خلیل پتہ لگ گئی جویں یہ نامو زندہ کیتے انج قیامت دے دیاڑے ساری امت دی در لواں گا جے میں قیامت نو سارے زندہ کر لواں گا ایمانداری دے نال دسیو جے نبی آواز مارے پرندہ سن کے آ جاندے جے امتی آواز مارے مدد کرن نبی بھی آ جانا مدد کرن نبی بھی اللہ اپنے پیاریاں نو بھی کلی اختیار دیتے ہیں اللہ پیاریاں نو اختیار دیتے میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ میں قوم باذن اللہ اے نہیں آکھا میرے حکم نہ لوٹ
گل اللہ والے دی کی تھی ہے فرمایا رب دے حکم نال تے اے گل بندی یودو من کان للہ کان اللہ لہو جدو رب دے ہو جائیے رب بندے دا ہو جاندہ ہے رب دے ہو جائیے تے رب اس واسطے حضور غوث پاک دا بوہ نہیں چھڑنا حضور غوث پاک دا دامن نہیں چھڑنا دلائل بڑے ساری رات بھی کوئی آکے تے مولوی آکب دلائل دین نو تیار ہے تے قرآن دے وچوں دلائل دین نو تیار ہے صاحبوں کدے بوو بے کے پڑھو پڑھ کے پرکھو پھر پتہ لگدا اللہ والے دی شان کی ہے اللہ والے دا مقام کی ہے بس میں تے گالے تے مقام دے نہ بندے رب دے نظری کری کے تقدیر بدل دے دے بندے رب دے نظری کری کے تقدیر بدل دے لکھی نہ ہو قلب والی تحریر بدل دے اللہ فرماندا والذین یبیتون لربہم سجدا وقیاما اے انہیں جنہ دیاں راتاں رب دی بارگاہ جاگ کے گزر دیاں اے اللہ دے ہو گئے اللہ انہاں دا ہو گیا پھر رب دے حکم دے نال کائنات انہاں دی ہو گئی اللہ کریم سانو صحیح معنی دے اندر اولیاء کرام دی محبت اولیاء کرام دی چاہت اولیاء کرام دا عشق اور انہاں دے فیوز و برکات وچوں حصہ لین دی توفیق عطا فرمائے بس سانو طریقے تھوڑے بدلنے چاہیے دن ساڑھے طریقے بڑے بگڑ گئے ایتھے منڈے چادر لے کے جاندے نہیں داتا صاحب چلے ہیں وہ اگے اگے شیطانی چرگا ہوندہ ہے کوئی سوٹی پھڑی ہوندی ہے اتے ٹاکی لویٹی ہوندی وہ منہ وچ پا کے وہ پتہ نہیں پٹرول پاندے ہیں ڈیزل پاندے ہیں پھون پھون کرتے جاندے ہیں وہ میں کہا جوانا ایندے جاویں گا تے پاویں ساری رات جا تے پاویں سال وچ 50 دفعہ جا تینوں ککھ نہیں لبنا جے رب دے ولیاں دے مزاراں تے کچھ لینا ہی جے چاہنا انہاں دے فیوز و برکات وچوں حصہ ملے سر کج کے جا وضو کر کے جا داڑھی رکھ کے جا نماز پڑھ کے جا پھر جا کے دعا منگے گا دعا منگنا تیرا کام ہے عطا کرنا رشان دے خدا دا کام ہے اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے اللہ اکبر تو اللہ کریم اس پکیزہ ذکر پاک دا صدقہ حاجی صاحب بھی کامل بخشش فرمائے لو بھی ڈاکٹر صاحب ایک شعر سن دے ہوندے ہیں سبحان اللہ فرماؤ تو میں پڑھا دے گل مکا لئیے حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ نے بچھوڑے والے اندر رنگ بیان فرمایا تو آری بات سلطان فرماتے نے جی مجلے کی جاننی اسار مویا ہوگی دیو جانے جو مریض قبرہ دے آیا بچیا میں نا پانی تے خرچ لڑے نہیں کریدا ایک بھی چھوڑا پاپیو پایا دجا عذابی بمریدا نصیب او نام میرا کامل باہو جیڑا بیچ حیاتی مارے